عاشقہ دہائے نظر نظر میں وہ جلوہ گر، نور آنکھ کا وہ نور ہے جو تیری نظر میں نہ سکا تو تیری نظر کا قصور ہے۔ فرمائے محبوبہ بستر تے علی کو سمجھو، ابو بکر کو گھنتے ول ہجرت مدینے دی کرے۔ حضور سے صدی علی جی صدقے ونیا میدان نبی فرمانے یار اللہ سے دا حکم ہے جو میں کو آکس تو ہجرت کرتے بستر تے علی کو سما۔ علی میرے بسترے دے باروں 70 تلوار دا حملہ ہو سے تیری ہے جرات سم سکدی میرے بستر تے۔ یہ 70 قبیلہ کٹھا تھے تلواراں چاہی کھڑن آکھے نے بنو ہاشم والے قریش والے کائیں کائیں نال مقابلہ کرے سن، اے بس سارے رلتے حملہ کرے سن۔ میرا آڈر ونجاندا تیرا آڈر سماندا سم سکدی میرے بسترے تے، پر صدقے ونیا علی دے عشق تو آدے میرا کریمہ عشق دا ازلی رواج محبوب دے پیچھو جند دے من خود میرا سائیں میں 14 تانت سمسان ہی سیج کو میراج جانت سمسان۔ فرمائنے 14 تانی پیا آدھا پیا یا رسول اللہ تیرے نام پر میری جان فدا، ایک جان کا 2 جہاں فدا، 2 جہاں سے بھی نہیں دل بھرا، کرو کیا کروڑوں جہاں نہیں۔ فرمائنے 14 تانی پیا تے سرکار فرمائنے علی جی صدقے ونیا میڈا نبی فرمائنے ہاتھ تا باہر کٹ، فرمائنے ہاتھ باہر کٹے حضور فرمیدن علی اے امانت فلانے کافر دیئی فجری ہوں کنے پجامی، اے بھی امانت فلانے کافر دیئی فجری ہوں کنے پجامی۔ وہ مسلمانو ہن تا دشمن لیکن اپنے بھراویں تے اعتبار نہ کریں دے ہن، رشتہ داریں تے اعتبار نہ کریں دے ہن، یاریں تے اعتبار نہ کریں دے ہن، جے امانت رکھنی ہوئے ہاں میرے سونے نبی کنے ونج رکھیں دے ہن۔ اے مسلمانو آپاں کو اج کوئی اگر امانت دے ونے تقیت دے تے لنگھا چھوڑے دے وانٹا جتھاری ہم منے نہیں کہن سے جو کچھ دیتا ہوئی میاں کون گوائی کڈا دیتا ہوئی تیڑا میڈا کوئی لینڈا ہے جو تیڑا چیزاں شارک ہوا دیتا ہی کہن ہوئی، لیکن مسلمانہ جرے نبی دا کلمہ پڑھ دی او ایج ہی شان اللہ محبوبے جن کو کافری صادق تے امین سڑے دے ہاتھ امانتا حضور کنے رکھیں دے ہن، ہونتا دشمن بانتے آئے کھڑے ہن مدنی امانت نہ دے میں بھا فرمائنے نا انہیں دی امانت نہ ہوئے علی فلانے کافر دی امانت ای فجری ہوں کنے پجامی، اے بھی فلانے دی ہوں کنے پجامی۔ جدہ حضور فرمائے اے امانتا پجامی علی سے رومن شروع کر سبحان اللہ تعالیٰ چاہتا نبی سونے درنگے ہوئے جے خوشکی ہوئے تو محک بندے کو اٹھا کھڑا مانگو انہیں کو شربتاں پلا کھڑا جے اگر کائنی تول علی دے ذکر تحضور دے عاشق بولیں دے رہا دے نہ صحیح نبی صحیح فرمائے علی گال سونا جیرا تیرے نال مومن جیرا او تیرا بغض نہ رکھے سے تے منافق جیرا کدھی تیرے نال محبت نہ کرے سے تے صحابہ فرمین دین جدا کوئی نمہ بندہ بہیا اسا کو پتہ نہ لگے ہاں جو منافق ہے یا عاشق ہے اسا قسمہ کہنا چوے دے ہاں سے علی علی شروع کر دے دے صحیح علی علی کرانے کیا پتہ لگتا ہاں فرمانے جے چہرے وچ رونا کھنڈا بہندہ ہاں دے ہاں سے عاشق تے جے سوندری پا بہندہ دے ہاں سے منافق تے کامل آدن و خوش تیویں نہ تیویں علی دے ذکر چ مسکراونا پمسی نتا فتوہ لگوے سی الحمدللہ پندہ سارے علی دنا تے ٹھرانا لے سے کہ جائیں ویلے علی دا ذکر ہوئے ولا مومن کنو سبحان اللہ زور دیا منی چاہی دی علی صحیح کو اللہ یا رسول اللہ
نبی سونے دے رنگے ہوئے فرمائے نے علی اے امان تین تے فجری دے دے می علی سی رومن شروع کر حضور سی فرمائے علی اگر تا ہمیں عرش الہی تے لگی سے جے ہوڑ والا روندا پئی روت یادے میرا کریمہ میں کو موت دا فکر کائنی روندا ہی سانگے پیا محبوبہ میرا کریمہ میں تا کھا ہم آج محبوب تے جند بھولے سا لیکن جدہ فجری امانتا واپس کرے سا موت دے زیکے میں کیوے چکھچے سا علی فرمے دن میں دے یارو اگے ساری رات جاگدہ ہم آدھا متا موتا ونجے یا سجدے وچ ہوا یا قیام وچ ہوا ہر ویلے رب دی یاد وچ ہوا جڈا مدنی صبح تے گل میں کو ڈاٹھی نندر آئی ہے پوچھانا یہ پوچھے کریمہ اگے تک چھڑا خطرہ ہوندا آج تک دشمن بارا رائے کھڑے نا آج کیویں کھاٹی نندر آئی ہے فرمائے نبی آنکھے علی فجری اٹھی تے امانتا دیوی میں آنکھے آپ تا مدنی علیدہ کائنی جتانی آڈر رب دیندہ کائنی جیڑا ہوتی زبان نالا لیندے آجو حکم پیا دیندے میں آنکھے مالی آج سکون نال نیندر کر او جک مدنی حکم فرماوے کہیں دی چورانتے جو موت میں کنے آوے باویں لکھ کروڑ کافر میڈا وال ڈگا بڑا نہیں سکدے جے کو مدنی رب دے حکم نال کل والے کم دسے کئی بندے موت پجا نہیں سکدے وہ مسلمانوں میں قربان تھی معذور حضرت علی دی عظمتوں فرمانے مار کا خیال کرے جو جیرے میری محبت دوالا مل دیوارے تے صحابہ لکھوا مل عقیدہ بنا مل نعوذ باللہ نبی مرتے مٹی تھی گئے او کمینے دی گال نہ منے جو میری گال دل وچ رکھے جو وہ نبی تمبے کوئی کہنا مرانی تاہا میرا نبی کنا مر سکتے میرے مدنی کریم دے رنگے ہوئے علی فرمینن اتنی کھاٹی میں کو نیندر آئی ہے سویرے کچھ چادری میری کافر اللہ آتے پوچھے نے علی نبی کی تھائیں آپ فرمائنے جو ہوڑن دستان دا والا دا پتہ لگوے اس نے آپ انہیں سوندری پاتے فرمائنے وڈا مرادو بے کو دے گی ہوئے جو گھننا نہ کھڑو حج ونڈو بدبختوں نہ تم بچے سامے کائنا تے علی تا سبحان اللہ حضور دے رنگے ہوئے علی دا شام جو بیان کری جے ہینا بندی دلیر تھی لے دے علی سنجاول دھڑکا دیتے نا تے بھنن سارے تے اگو ٹکرے نے ابو جہل آکے سناو نبی کمار ہے وے انہیں کسیم بستر تے تا علی ہاں آکے والا بچے کی لے ہوئے وہ میاں علی کنو بچن کو سکھی گال تکائی نہیں جدام بستر تے علی ہاں بچے کی وے ہوئے انہیں کسی بار قسمت دا دی ہے جو بچے سے آکے اچھا وے گال سنو بھاویں جادوگا رکھیں دوں نبی کو بھاویں جو کو جکھیں دوں لیکن امان پا تو ہو کنے رکھیں دوں خمداری کہیں دی امانت دیتے گیا اسے مسلمانوں ایک کافر نہ سردار ابو جہل علیہ نبی کہیں دی امانت نہیں کھا سکتا کہ کیا دا جلدی ہے امانت دیتے گیا اسے لیکن سمجھات دا کہنا گیا اسے جو اتنی عبیدی ہے اور ایویں کرو جو جندہ 100 ہوئے نا وہ آکھے میرا 150 ہوئے جندہ 150 ہوئے وہ آکھے میرا 250 ہوئے آج کلہ علی لڑن کنو کہنا کھرسوں علی سنگ نبی دی مسنت بیٹھے ابو جہل اگویں پارٹیوں دی پچھوں ہیں آتے آکھے یا علی اے وڈیرہ تب بن بیٹھی امانتا جو ہن لوگ ہیں دے سو یا کہنا دے سو علی سی فرمانے لوڑھنا مار کئی ایک واقعہ دا سساں کہیں دی امانت کھا گئے ہوں اساں کہیں دا حق کھا گئے ہوں ایک واقعہ دا دسا چا
ہوا کہ سونا کھادا کہنوے پر آج پتہ لگ وے سے صحیح پتہ ہے وے جو کہندے چوکھے نسل لڑن کنو کہنا کھڑسوں علی صحیح میں ہاتھ چاہتے فرمانے ابو جہل ہاتھ ڈٹھی اکھے ڈٹھے مکے جڑا یکا ہی کو جھل گندا نا تے آدھا جو ناک کو جھینا کو محمد اجت کہنوے اے روکن والا جتھاں کہنوے بیٹھا بچے سامنے کہنا پر اے داساں تو آدھی جو پتہ کہنی میں کو تہاڈے لوڑ مارن دی ضرورت کہنی پیسے کن پوچھاں جو کہیں کو کتنا دے زور دا سبحان اللہ ہے نا صحیح میرے نبی صحیح دے رنگے ہوئے او شانے والا علی نبی صحیح فرمائے میرے بستر تے سم خود حضور صحیح صدیق اکبر دے گھر گئے علی صحیح حضور دے بستر تے ستے پن نبی صحیح ابو بکر صدیق دے بستر تے ستے یارو ایمان نہ لکھو ہاں جیڑا نبی دے بستر تے سمے او تا شان علی تے جیڑا نبی جیڑے صدیق دے بستر تے سمے او شان علی کیوں کہیں وہ یار جیڑا نبی دے بستر تے سمے او حق دا امام ہوئے تے جندے بستر تے نبی سمے او کیوں بدنام ہوئے جے اگر اے شان والا ہے یہ دا صدیق تا شان والا ہے